ابی بن سلول مشرک بد نصیب بندہ میرے نبی کول بوسیدہ ہڈی لے کے آیا، آ کر کے ہڈی نو ایویں بھوری جا رہا ہے، نالے کہندا قال من یحیی العظام وہی رمیم، اے جڑیاں بوسیدہ ہو گئیاں ایویں چور مر ہوندیاں جا رہی ہیں، انہاں ہڈیاں نو کون دوبارہ زندیاں کرے گا؟ جناب اللہ نے فرمایا کہہ دیجئے میرے محبوب پیغمبر، اے میرے نبیاں دے سردار پیغمبر، اے میرے لاٹ اور چہتے پیغمبر، فرما دیجئے قل یحیی الذی انشأ اول مرہ وہو بکل خلق علیم۔ او اللہ جڑا نہ ہونی نو ہونی بنا سکدا ہے، انسان جدو تو قابل ذکر چیز نہیں سے اللہ تینو عدم تو وجود اندر لے ہونے تے قادر ہے۔ او اللہ ان گل سڑ گئیاں، سواخ ہو گئیاں، مٹی کھا گئیاں، ان چرمر ہو گئیاں، ہڈیاں نو بھی دوبارہ زندہ کر لینے تے قادر ہے۔ اللہ کے مشکل کوئی نہیں، اللہ تعالی جو چاہے کر سکتا ہے نا۔ سننا ذرا مرنے کے بعد کیا ہوگا؟ جناب مومن دی روح اور کافر دی روح بھی نکل دیئے، لیکن جدو مومن دی روح نکل دیئے نا، اللہ دے مقرر کردہ ہزاروں جنتی فرشتے جنتی خوشبودار کفنا اندر لپیٹ لیندے نے مومن دی روح نو، آسمانہ دی طرف چڑھنا شروع کر دیندے، آسمانہ بننے چڑھ دے جا رہے نے نا، چڑھ دے جا رہے نے، آسمانہ دے دروازے کھل دے نے نا، پوچھا جاندا ہے کون ہے، کتھوں آیا ہے، کیڑا ہے، کدا بیٹا ہے نا، دسیا جاندا ہے فلاں بن فلاں آ گیا ہے، فلاں دا بیٹا فلاں آ گیا ہے۔ واہ بختاں والیا تیریاں کنیاں پچھاں نے، تیریاں کنیاں اوتھے جناب پوچھ گچھ دیاں باتاں ہو رہیاں نے نا، ادھروں مبارکاں دتیاں جا رہیاں نے نا۔ اللہ اکبر کہن مبارک باد فرشتے بھلے نصیباں والا، او کہن مبارک باد فرشتے بھلے نصیباں والا، جس دین ایمان سلامت آندا واہ واہ بخت نرالا۔ جناب ان دے واسطے دعاواں ہو رہیاں نے، چڑھ دے جا رہے نے، آسمانہ دے دروازے کھل دے جا رہے نے نا، اور چڑھ دے جا رہے ہیں، آسمانہ دے دروازے کھل دے جا رہے نے، حتیٰ کہ ستاں آسمانہ پار اللہ دے عرش دے نیچے، عرش معلی دے نیچے علیین اندر اوتھے ایک مقام ہے، مومن دی روح نو اوتھے داخل کر دیتا جائے گا، اوتھے پہنچا دیتا جائے گا۔ اے روحاں پہلے علیین اندر پہنچن والیاں پوچھن گیاں فلاں ساڈے بیلی دا کی حال، فلاں ساڈے دوست دا کی حال ہے؟ اے کہے گا وہ تے میرے تو پہلے تقریباً 2 سال ہو گئے فوت ہو گیا۔ کوئی کہے گا فلاں بندے دا کی حال ہے، وہ میرے بیلی دا فلاں فاروق ٹاؤن وچ رہن والے دا، ڈی ٹیپ کالونی وچ رہن والے دا، فیصلہ آباد دے فلاں محلے شریف پورے اندر رہن والے دا فلاں فلاں، جناب وہ کی حال ہے میرے ساتھی دا؟ کہے گا وہ تے فوت ہو گیا ہے، انہوں تے 4 سال ہو گئے فوت ہوئے نو میرے تو پہلے۔ اللہ اللہ اللہ، اے روحاں پھر افسوس کرنگیاں، حدیث وچ آندا ہے ہاں جی، کہن گیاں کہ جیڑا وہ ساڈے وچ نہیں نہ آیا وہ پھر دوسرے پاسے جہنم والے اندر ٹر گیا۔ مرنے کے بعد کیا ہوگا؟ اللہ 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 اللہ۔ جناب اے افسوس کرن گیاں جڑا ساڈے وچ نہیں آیا تے پھر اگ اندر چلا گیا ہے نا۔ جناب کافر دی روح نکل دیے، کافر دی روح، جہنمی فرشتے، اللہ محفوظ فرما، اللہ محفوظ فرما، جہنمی فرشتے
ایویں گندے بدبودار جہنمی کفنا اندر لپیٹ کر کے انہوں گندے القابا نال پکار دے جا رہے نے. آسماناں دی طرف انہوں لجایا جاندا ہے. پہلے آسمان تے دروازے نہیں کھلے جاندے, پہلے آسمان تے دروازے بند کر دیتے جاندے نے. آوازاں دیاں نے طرف آسمان لے جاون اس نو کہن فرشتے سارے اے کون آیا مردار کمینہ جسے گند ابھارے. لے جاؤ اس مردار نو گندے القابا نال یاد کر دے نے. آسمان دے دروازے بند کر دیتے جاندے نے. قرآن بولیا لا تفتح لهم ابواب السماء, اے دے واسطے آسمان دے دروازے نہیں کھولے جان گے. آکھن اے بدبخت کمینے غفلت عمر گزاری. فرشتے آکھن گے آکھن اے بدبخت کمینے غفلت عمر گزاری. اللہ نال نہ لائیو یاری دنیا کیتی پیاری. پھر اتھوں اے دی روح نو کافر دی روح نو منکر دی روح نو بد عمل تے گستاخ دی روح نو اتھوں واپس لٹایا جائے گا تے 7 زمیناں دے نیچے سجین نامی جگہ ہے نا جو جہنمی روحاں دا مسکن ہے او دے وچ نو لٹا دیتا جائے گا. داخل کر